ویلے پک گئے نا حضور نے فرمایا کوئی ہوئے جڑا میرا بلال خریدے عشق دی نگری دا تاجدار عشق دی نگری دا امام اسلام دے بوٹے کو جڑی پہلی بار لگی جڑا پہلی بار دا پہلا پھل لگیا اوندا نا ابو بکر صدیق ہاں جینا نا صدیق دا تے نا تے ٹھریا دے لو بولے سبحان اللہ تے آپ فرمے دن سارے غلام اپنی مرضی دے خریدن ایک یار دی مرضی دا نہ خریدا اٹھی دے ٹور پہ چپ کر کے جڑے ویلے دروازے کنے گئے نا تے حضور نے فرمایا اوے جڑا بلال خریدن ونجے نا تے میرا حصہ وی چاہیے تے حضرت صدیق اکبر نے موڑ کے ڈٹھا تے دل جی فرماون لگے تے اج جوڑ کے دن کملی والے حصے کیڑی شے دے گھن کے ونجا میں وی تیرا ہی تے میرا مال وی تیرا ہی واہ صدیق تیرے تو صدقے کہ آپ گئے نا تے امیہ مکے دے چوک وچ پیا مرے نا میں مختصر کراں تے امیہ مکے دے چوک وچ پیا مرے نا تے آپ نے فرمایا وے ظالما کیوں پیا مرے نہیں ان غریب نے کیا بگاڑے آکھن لگا ابو بکر چپ کر کے لگا وانی نا غلاماں کو تائیں بگاڑے ایڈا غصہ لگ دے تے خرید گئے تے آپ رو گئے آپ نے فرمایا میں تے گھروں ہی کام آیا بولی بول ہوں امیہ دا خیال ہے میں بیچنا نہیں معاذ اللہ مار مار کے مارنے مڈر دے غلام کلمہ نہ پڑھن پر ان دے لبیں چ نکل گیا کہ خرید گئے بول اس سے جڑو یا آپ اتنی اونچی بولی بولا کہ کوئی خریدے کوئی خریدے ہی نہ تے آکھن لگا کہ میں 10,000 درہم کتنا گنساں 10,000 درہم گنساں لوگاں دے ہوش اڑ گئے آپ فرمایا میں کو بھیڑاں تے بکریاں کھڑا کر کے بیچ دے رہا پر جڑے ویلے عشق دی منڈی حضور دی بولی لگی نا تے لوگاں دے ہوش اڑ گئے پیر سی آئے بیٹے نو ڈھیلا کوئی نہ بولے تے صحیح رہے تے بیٹے جڑا ڈھیلا بولے وج کر کے اونچا بولو ذرا سبحان اللہ پیر سے کو ذرا ذوق دکھاؤ نا ہاتھ چاہ کے بولو سبحان اللہ اچھا گال اتھا کے رہی کہ 1,000 درہم منگیا نا تے سیدنا صدیق اکبر نے 1,000 درہم امیہ دی تلی تے رکھیا تے امیہ مکر گیا کافرانہ آقا لگا ابو بکر میں کو تے بھولے کا لگیا میں تے 2,000 درہم گنیا آپ نے بھی گال لکھی تھی تجھے 1,000 درہم دی تھیلیوں دی تلی تے رکھی آقا لگا ابو بکر حالی بھی پکا نہیں ہویا او جڑا تائیں کرے غلام نسکاس او بھی میں کڑے فرمایا تیرا اون دی بیوی اون دے بچے فرمایا تیرے تے بازار دے لوگ آقا لگے امیہ حیا کر سودا کر کے کیوں مکرنے دے بلال ابو بکر تو ابو بکر جڑے ویلے امیہ تو کوئی گال نہ بڑی نہ آکھن لگا گھن وج حضرت بلال بے ہوش نے تے آپ نے بازو دا آسرا دے کے ٹرے نا تے پیچھے امیہ نے آواز ماری تے امیہ بول کے آکھن لگا ابو بکر میں سنیا تو بڑا سیانا تاجر اج بڑے گھاٹے دا سودا کیتا ہے آپ نے فرمایا کہ میں آکھن لگا ہزاراں دا خرید کے چلے آئے ابو بکر فرماوا لگے جا ظالما گھاٹے دا سودا میں نے کیتا گھاٹے دا سودا تو کر بیٹھا ہے آکھن لگا میں تے ہزاراں کمائے نے ابو بکر صدیق فرماوا لگے جا ظالما بڑے گھاٹے دا سودا کیتا ہے عشق جیاں تے پسند دیکھی ویندی ہے فرمایا میرے یار مدینے والے کو پسند آ گیا آکھن لگا میں تے ہزاراں کمائے نے حضرت ابو بکر فرماوا لگے جا ظالما اج کڑی کھرور تے فرض دی بادشاہی مانگ دو میں بلال دے قدماں تو وار دیندا آکھن لگا میں تے ہزاراں کمائے نے ابو بکر فرماوا لگے جا ظالما بڑا سستا ویچائے فرمایا جے اج بلال کو خریدن واسطے ابو بکر کو وکنا پوندا ابو بکر وک ویندا بلال خرید لیندا فرمایا جے ابو بکر کو وکنا پوندا تے ابو بکر وک ویندا بلال خرید گندا گرامی قدر حضرات تے میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے عشق جناں دے اے بھائی ہٹے رچا او تے تر دے اپنی ٹورے غیراں دے گلے او نہیں سن دے قانونا دے ڈور غیراں دے گل او نہیں سن دے قانونا دے ڈور
گرامی قدر حضرات بس حضرت بلال جڑے ویلے مکہ فتح مکہ دا دیاڑا آیا نا تے حضور نے فرمایا بلال جی یا رسول اللہ فرمایا کعبے دی چھت تے چڑھویں اذان پڑھ علامہ شیخ محقق عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ فرماتے سرکار نے فرمایا چڑھویں جڑے ویلے آپ چڑھن پے نا تے چھت چاتے قد جھکا تے حضور نے فرمایا کہ صحابی دے موڈھے تے پیر رکھ کے چڑھو عرض کی یا رسول اللہ تے سونے سونے تیرے غلام میں تے حبشی غلام فرمایا نا نا کسے دے موڈھے تے قدم رکھ کے چڑھویں میں محمد آمن والی امت کو دسنا چاہنا جڑے نیوے ہوئے میں آسرا دے کے اونچا کر نال کی دی کملی والے تے چودھری گھرن جڑے میں کو خرید بھی کریں دے رہ گئے وچیندے بھی رہ گئے انہاں دے سامنے کیویں چڑھا میرے آقا نے فرمایا بلال کعبے تے چڑھویں میں نہ مکے دے چودھریاں کو دسنا چاہنا وا مکے دے چودھریوں تواڈے نالوں میرے غلام دا مقام اونچا ہے فرمایا تو سامنے تے میرے غلام دا مقام اونچا ہے گرامی قدر حضرات بس بھئی حضرت بلال کعبے دی چھت تے چڑھ گئے صحابہ فرمیندے نے سنگور کیتا بلال اذان تے کعبے نو منہ کر کے نہیں ویندی تو تے کعبے دی چھت تے کھڑے تے منہ کیڑے پیا کرے تے صحابہ فرماندے نے سنگور کیتا بلال دہش کے دیکھ کے حیران رہ گئے صحابہ فرماندے نے بلال اذان پڑھ دے رہے جڑے جڑے کملی والے ٹردے نے بلال دے منہ کر کے ٹردے نے اج لوگ آدھے نے نبی دا خیال آوے نماز وچ نماز نہیں آندی بلال جمعیار والا نے کمرے تے اذان نہیں آندی بلال یار وال منہ کر کے دسیا در مرشد دا اے بھائی خانہ کعبہ حج ضرور کرے تقوی رکھ محبوبہ والا چل دوارا ملی جے میں بابا بولے شادی زبان جاگا فرماندے نے پہلی پوڑی عشق تیرے میں مقوے کا تیرا بس آخری گال گرامی قدر حضرات کملی والے آقا علیہ السلام نے جڑے ویلے دنیا تو پردہ فرمایا نا تے حضرت بلال میں کتاباں دے اندر پڑھیا حضور دی اٹھنی 3 دن تک میری نبی دی قبر تے بیٹھی رہی نہ کچھ کھاندی تے نہ کچھ پیندی ہے سرکار نظر نہ آئے تے انہیں مدینے دے کوئے چھلانگ مار لی تھی حضور دا قدا یا پھور 3 دن تک میرے نبی کو گلیندہ رہا کملی والے نظر نہ آئے تے انہیں مدینے دی دیواراں کو ٹکرا مار مار کے جان قربان کر لی تھی جانوراں دا اے حال بلال دا کیا حال ویسے حضرت بلال نے مدینہ چھوڑیا تے ملک شام طور پہ صحابہ نے راہ روکیا کہ اساں تے کو نہیں چھوڑا ڈیونا حضرت سیدنا صدیق اکبر آگے فرمایا بلال کملی والے تے پہلے پردہ فرما گئے ہن تو بھی چھڑے نہ پی تے بلال آکھن لگا نیک صدیق جے اپنے واسطے خریدیا بھی تے نہیں ویندا جے یار واسطے خریدیا بھی تے میرا راہ نہ روکے جڑے ویلے اے صدیق اکبر نے گال کیتی نا تے سیدنا صدیق اکبر ہٹ گئے تے بلال ٹر پے ملک شام آ گئے 6 مہینے ملک شام گزارے تے دن بھی رونا تے رات بھی رونا ادھی رات میں بلال دے روندیاں روندیاں آنکھ لگ گئے ایڈے آنکھ لگے کمرے والے خواب دے اندر آ گئے میرے بلال میرے نبی دے قدم پکڑے تے رو کے عرض کرے نے سپنے اندر اے میرا ماہ ملیا تے میں گلے وچ پالیاں پاواں ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پیر وچڑ نہ جا میرے نبی نے فرمایا بلال میرے نبی دے قدم پکڑے تے سرکار